السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے اس چینل دے وچ روزانہ نویں توں نویں ویڈیو، نویں توں نویں دوہڑے ماہیے ریکارڈ کرائے جاندے ہن۔ تے ساڈی اس چینل دی مسلسل کامیابی تے ساڈے ویراں، ساڈے بھراواں دی فرمائشاں۔ اج سانوں پاکستان توں سپیشل فرمائش کیتی ساڈے ویر، ساڈے بھرا جناب محترم، ساڈے ہر دل عزیز ویر بھائی جان جناب محترم ملک فیصل حیات جیسک صاحب، آفیسر محکمہ پولیس جناب، بہمراہ جناب ملک شفقت حیات جیسک صاحب، آفیسر محکمہ حبیب بینک لمیٹڈ پنجاب پاکستان۔ انہاں دی فرمائش تے جناب سپیشل دوہڑا جناب ساڈے علاقے دے بڑے مشہور شاعر، بڑے اچھے شاعر جناب مہر محمد ریاض سیال صاحب، انہاں دی سپیشل کلام جناب۔ بھئی جس، بڑی معرفت دا کلام ہے ملک صاحب، سن کے۔ بھئی جس گھر دی ریاض وڑنڈی کائی نہیں، نہ لنٹر نہ پرنالے۔ جیو۔ نہ کھڑکی روشن دان نہ در، نہ پار نہ یار رکھوالے۔ تے تینوں اس گھر دے وچ کیڑیاں دے او کر آسن سجون حوالے، سنے جتیاں باسن قبر تیری تے تیری جتیاں پوجن آلے۔ جناب ملک صاحب، بھائی اکا۔ ہائے ہائے ہائے۔ جیو میرے محترم برادر جناب ملک فیصل جیسک صاحب، آفیسر محکمہ ایکسائز پولیس سرگودھا۔ بھئی اکا پار دا ہو کے رہ گیا ہیں، آ ویکھ نہ سنج اروار ہو گئے۔ جیہڑے کوچے مصر دا عکس ہن، کنعان دے ہن بازار ہو گئے۔ تے آ ریاض دے کولوں لیکھا پچھ، او تینوں کتنے عرصے پار ہو گئے، جیہڑی گکڑاں رل کے گڈیاں ہاسے، او ام وی بندیو تار ہو گئے۔ حیاتیاں۔